بس ٹھیک ہے دعا حجت العصر ولی الامر بادشاہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرجا قائم آل محمد شب ضربت علی رات رواں دواں ہے انہاں دیاں پردیس یتیم امنے جڑیاں بابے دی شاہی ویکھن آئیاں نے ہر دعا ذہن چ رکھے اس دعا تے آمین مل کے آکھے میرا اللہ سیدہ دا تصوار اس وقت پہلے آوے میرا اللہ بھین بھرا دا پلو بدھے میرا اللہ ماں پتر نو سیرے پاروے میرا اللہ او دروازے کھلن جن دے تالے لگے تے چابیاں نہ لدیاں میرا اللہ او پاک پرددار وطن تے آباد ہومن جڑے اسے آستے ٹر گئے صدا وارس کراتے آباد ہو سی میرا اللہ امام زمن آئے بیت اللہ دی کریم چھتے ولایت علی اذان آئے بیت اللہ دے کریم آنگنچ ولایت علی نماز ہوئے میرا اللہ شہن شہن زفدی اے غربت علی شب ضربت دا واسطہ میرا اللہ باوے سادات وزام دے محنت و کابش تمام عزداران دا چل کے آیا پردے علی مالک دی بارگاہ اس قبول اور منظور فرما کل ہم دعاوان دی قبولیت واسطے صلوات بابا دے بلند پڑھو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری مل کے بابا دے بلند بولو حیدری حسینیت حسینیت یزیدیت الوید کل حمد شنور قاتل تلانت عبد الرحمن ابن ملزم تلانت عبد الرحمن ابن ملزم تلانت وقت دی صدا ہے یا امام المنتظر یا امام المنتظر عزت محمد و آل محمد صلوات بابا دے بلند اے اجازت تنار علاقے تے سیدہ کریم بادشاہ دی کریم نالین تے سونا نیاں بادمات سیدہ ادا کریے اس سیدے دی قبولیت واسطے صلوات بابا دے بلند ہو انہاں میکھن دی آواز کو ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات السلام محمد ذات مصطفیٰ صلوات حسن دا کریم چند کرونوازی فرماویں وسلام وعلى حسين المظلوم
جی کراں موقع دی مناسبت چاچو جی شب ضربت ہے آج تو 4 دے پہلے مختار آل محمدی شہادت آئی آدھا پیا مختار کماکھیں بیمارا میں تیرے کول میں آ نہیں سکدا سیدہ دل میں شام دا قیدی ہوا ہو لگیا اے تاج سہا نہیں سکدا پورے آلیا حد تیرے واسط نہیں آئے تیرے واسط ہے باکر دا غریب بابا تڑپی آئے تے رو رو کے پیادر ٹھی ماں ڈرلی بے غیرت ویچ ہوا تے بیمار بھلا نہیں سکدا سیدہ دلاک کا دل تھی ہوا قتل ونے مجا اکبریا جی کراں وارث حجاب اللہ تیرے آنسو قبول فرماوے وارث مالک حجاب تن اپنی ریت شامل فرمائے وقت تو پہلے سیدہ دا انتقام لمنہ لا آوے آدھا پیا مختار کو آنکھیں بیمارا میں تیرے کول میں آ نہیں سکدا سیدہ دل میں شام دا قیدی ہوا ہو لگیا اے تاج سہا نہیں سکدا پوری علیہ اللہ گواہ ہے باکر دا غریب بابا تڑپی آئے تے رو رو کے پیدر ٹھی ماں ڈرلی بے غیرت ویچ ہوا تے بیمار بھلا نہیں سکدا سیدہ دلاک قاتل تھی ہوا قتل ونے مجا اکبریا جتنے رو پیو ماں حسین دی تھوڑے بین قبول اور منظور فرمائے پردے اللہ کریم مالک اپنی کریم جدی مظلومیت علی شب ضربت صدقہ تھوڑیاں ساریاں دعاواں قبول اور منظور فرمائے اتنی درجات بلند من باب خادم شٹھتی آلے دے او پڑھ دے انہیں بیمار امن نبھا کے والایا جڑے ادب سن کے ہائے کر دے بیمار امن نبھا کے والایا جڑا عجبی امیر بن کے سندہ پہ بیمار اکبر بیرام مرا کے والایا بیمار معصومن دے بے موسم در لوہا کے والایا بیمار مادی چادر لٹوا کے والایا مظلوم دے استان لے عزاداروں آ بیٹھے نانے دے زخمی مسلح تھے چاچو جی اللہ گوائے حالت کیا ہے تیرے تے میرے رد ہونا لے آقا دی اکھنن سامان دے بدلن پانی نہیں عبدی شاب خونے روزہ رسول تے تیرے تے میرے امام نہیں اکھا لگی ہوئیں رو کے پیدا نانا وے میرا نبیان دا سلطان نانا تیرا روزہ بسدہ پہ میری ماں دی چادر لے گئی نانا تیرا روزہ بسدہ پہ نانا میری بہن دے در لے گئی نانا تیرے روزے دی آبادی بچاون واسطے میرے بابے بکرہ شہر بنا لے آئی نانا تیرے روزے نو بچاون واسطے نانا میرے بابے میرے صغیر بھرانو سینے تے سبا لے آئی بورے اللہ گواہ انہوں سردار مسلط آیا انہوں نوکر تخت آیا عبدی صاحب اللہ گواہ ہے اس نے اپنا قاصد بھیجے ابراہیم بن مالک اشتر جا مالکن دی دہلیز تو کو پیغام لے آ اس طالع لوگوں اللہ گواہ ہے مالکن دی دہلیز تو پیغام لے آئے ساڑھے چاچے نو آپ کر سکدائیں پھردائیں جڑا کو چاہمیں تو کر سکدائیں ایک منت لا ہر ملدہ سار بھیج متاں دھپتے رلن علی چھانتے باندھی ہوئے متاں دھپتے رلن علی چھانتے باندھی ہوئے ہر اک پر نم ہے دعا کر رہے ہیں ایسے سال نجف دے والی دی ذری دا بوسہ نصیب ہوئی ایسے سال علمال سردار دی ذری دا بوسہ نصیب ہوئی مظلوم دے استعال عزادارو المختصر زیادہ طول نہ کر جا میں خود بھی سفر کرنا ہے ممبر دی عزادی کا سمے حرمل کمینے دا سر قلم کر کے ان جلے سر قلم ہوئے ابراہیم قدم اگے چین ہن میں ویسا مختیار رو کیا دے ہن تو نہیں ہن میں ان نمادی دہلیز سے سوالی بن کے ویسا مظلوم دستان لے عزادارو دین ڈھل دا پیائی مختیار نے آ کے کیتی ان نمادی تلاوت اس سین قرآن بند کیتا ہے جڑی مدت پہلے بھیرامان دیاں آوازاں سنیان
بھراواں دے سجناں دیاں آوازاں سنیاں وسدے ویلے والیاں آوازاں غربت ویلے چ بھلدیاں نہیں بورے آلیا اللہ گوائے اے انج کر کے قرآن بند کر کے ماں ملک زنجبار نو کول بلا کے ہولے جائیں پیا دی اماں وہ میرے دکھاں دی بھائیوال اماں دروازے تے جائیں نا اماں لگ دے کہ میرے بھراواں دا بھرا یا کھڑے اماں لگ دے کہ میرے وسط ویلے دا بھرا یا کھڑے مظلوم دے استعالی عزدارو انہوں سیدہ دی کریم دائی ٹری انہوں سیدہ دا رترون دا آقا و مولا ٹرے تیرے اور میرے چوتھے مولا دے آن تو پہلے ملک زنجبار پاک سین سلام کر چکے ہیں بیمار اکھاں چو رت جاری ہے بیمار نے جڑا غربت دے لہجے چاچو نے سلام کیتا ہے جڑے انہاں لمحیاں تک رنیو سوائے غم شبیر دے دنیاوی غمہ چنا روگو بیمار ہو کے پیادے چاچا شام دے قیدی دا سلام بورے علی اللہ گوائے بیمار دے چاچا بھراواں موئی دا سلام چاچا اللہ راسی دا سلام چاچا بدارات دربارات شہید سلام مختیارات سجاد میرے سلام اپنی امان سوال بیمارات چاچا سلام دے بعد امان مختیارات سجاد منت لا اکھان دی رات روک بیمارات چاچا اکھان دی رات میں رکنا کفانتو میں رات روکا او میں روز بھین دے جڑی ہوئے ہاتھ نظر دے جڑی آدھی سجاد اتنواک میرے موت نہ مارے او میرا مون رکھ جائے جڑی رو رو کے آدھی سجاد بھرا او میں تھاک پئیا او نروار کو کتنی دیر او پوچھ مختیارہ دن سجاد رونے ایک منت لاؤ جڑی تیری ماں دھپتی ہے اس نو آگ چھانتے ٹر جائے بیمار چاچے دے سامنے کڑ کے رو کے دن چاچا ماں ہے ادب دی جھا ہے بوری علیہ اللہ گوائے ٹردہ ہے روندہ ہے ماں دے سامنے آکے غریباں لے لجے تیرے تے میرا مولا سلام کیتا ہے رو کے دل ماں کے دی بچڑے دا سلام بی بی دے ناوے لال میرے سلام لال جلدی کر جھا چھوڑ لال دھوپتے لے بیمارہ دے پتر نہیں آج سوالی بڑھ گیا بی بی آدھی سوال